تے ضروری نے نا یار ضروری نے کل حشر نو بخشش لئی سرکار ضروری نے کل حشر نو بخشش لئی سرکار عقیدہ لے جا جے تو جنت چاہنا ہے حب رکھ لے تو پنج تن دی جے تو جنت چاہنا ہے حب رکھ لے تو پنج تن دی اور نا پنجا نو منن لئی پھر چار ضروری نے انہاں پنجاں نو نال ابو بکر عمر ہون گے میں صدقے جاواں اس پیاری دھرتی تو جتے میرے سونے دے پیر لگے ہوئے نے نانا اپنی اکھی تک نہ اللہ تینو مدینے لے جائے تو منظر تک کہتے تم ہی کہیں کہ اونا رواں تے میں پلکاں بچھاواں تے جتو سونا لنگ داریا اوے نالے صدقے تے واری واری جاواں تے جتو سونا لنگ داریا تسی ریاض الجنہ جو جا کے بیٹھنا ہے نا تے تو اڈا دل پتہ کی کہہ رہے ہو جی کردہ تسی سامنے آؤ اپنے قدماں وچ بٹھاؤ اور میں تاں رو رو کہ دکڑ سناواں تے جتوں سونا لنگ داریا حضور جا کے نا مقداد دے دروازے نو دستک دیتی تھی او دی بیٹی نے دروازے دے سوراخ چو دیکھیا کہ کملی والا ساڑھے دروازے تے آیا ہے دوڑ کے گئی کہندی ابا جان ساڑھے مقدر دو جہان دا سردار نالو دا یار تے ساڑھے دروازے تے آگئے نے مقداد نے پیرج جتیاں بھی نہ پائیاں دوڑا لائیاں دروازہ کھولیا میرے سونے مینوں حکم کیتا ہوندا سونے ہو میں سر دے بال چل کے آ جاندہ حضور نے فرمایا مقداد آج جڑا میں آیا نا ابو بکر عمر لئی آیا ہوں وہ میں سنیا سی تیرے کو کوئی کھجوراں دا ڈھیر پیا ہے مقداد دی اکھاں برسن لگ میرے آقا کہندے نے مقداد کیوں پیا رونا ہے میرے سونے میں بھی تہاڈا غلام سورج دے غروب ہون تو قبل میں سارا کچھ صدقہ کر دیتا ہے ہائے کاش نینو پتہ ہوندا ابو بکر عمر دے ویلا آ گیا ہے آقا جان میں لے کے تواڈے دربار حاضر ہو جاندہ تے میں صدقے جاواں اس پہلے تن تو آمینہ دے جان تو میرے سونے نے چادر اتاری ہے فرمایا مقداد آنسو صاف کر میں لوکاں نو رلان نہیں آیا میں تے ہسان آیا رونا نہیں آپ پھڑ چادر وہ جڑا درخت نہیں تیرا کھجوراں والا اوتھے لے جا تو اوتھے بچھا کے تو انہوں میرا سلام کہیں تو انہوں کوئی سونا کھجوراں مانگتا ہے انہیں کہا سونے ہو کھجوراں دا درخت نیڑے تیڑے ہے ہی کوئی نہیں تنا ہے میرے گھر دی پچھلی جانب حضور نے فرمایا چل تنے کو لی ٹھور جا وہ صحابی ہے نا سچا غلام کوئی شکوک و شبہات دا اظہار نہیں کیتا کہنے لگ جائے یہ کیویں ہو سکتا ساڑی عقل کام نہیں کر دی بھئی تیری عقل اتھے پہنچ ہی نہیں سکتی جتے میرے نبی نے تو آج علمی کتابی بن جاتے پاویں تیرے دماغ دی خرابی بن جائے تو میرے نبی دی سوچ تک پہنچ سکتا
دوڑا لا دیتیاں کہندے نے میں تکنا جانا وا میں جا کے چادر بچھائیے اے تنیا پوری کائنات دا سردار تینوں سلام کہندے تے ذرا کھجورا دینا کہندے نے میں چادر بچھائیے والذی نفسی بیدہی محمد صلی اللہ علیہ وسلم مینوں قسم اس ذاتی جدے قبضے دے اندر میرے سونے دی جانے میں حالے حکم کیتے تنے وچوں کھجورا برسن لگ جاندیاں نے چادر پر گئی میں موٹے تے سٹی ٹر پیا ادھر میں پیا جانا وا ادھروں سونا پیا ہوندا ہے فرمایا مقداد تینوں میں یہ تو نہیں کیا سی چادر چک لیں یہ تو تینوں کیا ہی تینوں کیا سی کھجوراں لے جا کے اسی آپ آ رہے ہیں میرے سونے چادر پر گئی ہے میرے آقا کہندے نے مقداد کہ تو چادر نہ اٹھاندا قیامت دی صبح تک کھجوراں برس دیاں رہندیاں اے وہ پہلا تن ہے جنوں آمنہ دا چان کہندے اور جنوں ساڈا کملی والا کہندے اور جنوں ساڈا مان کہندے اور جنوں ساڈا سہارا کہندے تائیوں تے میں جگہ جگہ گرا لانا وا کہ لوگوں کا تو دنیا میں لاکھوں کی سہارے ہیں اور ہم کو یہی کافی ہے کہ سرکار ہمارا جنہوں مانے نا کہ ساڈا نبی ساڈا ہے وہ اللہ دے بندیا نبی دے حق چ بولیا کر ہر ویلے نبی کہہ رہا میری امت میری امت میری امت حالانکہ نبی تیرے نہیں بولے تیرا فائدہ ہے جے تو نبی نہیں بولے تیرا فائدہ ہے کہنا ذرا کہ لوگوں کو تو دنیا میں لاکھوں کی سہارے ہم کو یہی کافی ہے کہ سرکار ہمارے ہیں اور روزے تے جانا اللہ دنوں ایسے سالی لے جائے علماء دیوبندہ کیتا ہے میرے آقا قبر چ زندہ نے تے روزے تے جا کے کہنا کہ محشر میں برم رکھنا اے میرے آقا محشر میں برم رکھنا اے میرے آقا جیسے ہے کہ ویسے نوکر تو تمہارے ہیں یہ وہ پہلا تانے کہو ذرا سبحان اللہ اچھا ہن دوجے تن ول چلیے دوجا تانے جنوں علی کہندے نے تے علی دی کیڑی کیڑی صفت بیان کریے آؤ ایک ہی کر لینے ہیں علی دی بہادری دا ذکر کر لینا مدینے دا بازار ہے تے ایک یہودی آ گیا آ کے نا للکار رہا کہندہ اتھے وہ علی کیڑا ہے تے حضرت علی رضی اللہ تعالیٰ دا قد مبارک چھوٹا سا آپ جا رہے سن تو پچھوں دی آواز دے کہندہ وہ بچیا گال سنی ذرا حضرت علی نے کہا انہوں میں بچہ لگتا کیونکہ علی نال واہ نہیں نہ پیا آپ پلٹے کہندہ یار اتھے مدینے چ علی رہندا ہے انہیں کہا حکم کر میں ہی علی ہاں انہیں کہا تیرے تو علاوہ کوئی اور علی نہیں انہیں کہا تو مدینے دی گل کرنا کائنات چ دوجا علی کوئی نہیں گل کر وہ کہندا یار وہ تو ہے جدے بارے مسلمانہ دے نبی نے فرمایا علی اللہ دا شیر ہے میں کوئی شاکی تے گل کر انہیں کہا یار لگدا تے نہیں فرمایا تو دس چاہندہ کی کہندہ ہے کشتی کر میرے نال کشتی کر فرمایا ایویں نہیں کرنی کشتی کرانگا پر ایک شرط ہے جے علی جیت گیا تے تینوں کلمہ پڑھنا پینا وہ کہندہ لے تو
تو کتھے تے میں کتھے؟ انہیں کہا تو آ تے صحیح ذرا۔ حضرت علی نے انہوں پکڑیا نا جدوں کانڈ پر لے، تے ادھر میرا سونا آ گیا۔ میرے سونے دیاں نظراں علی دے بہ گیاں، علی خیر ہووے انجان بندہ ہے تے مدینے دے بازار دے اندر ہی تو گرایا ہویا ہے۔ میرے سونے تسی چنگی طرح جان دے ہو میں علی پہلے کسے نو چھیڑ دا نہیں، جے کوئی چھیڑے میں علی چھوڑ دا نہیں۔ انہیں میں نو للکاریا ہے، یہ کہندہ جی وہ تو ہے جنہوں مسلمانہ دا نبی کہندہ علی اللہ دا شیر۔ میرے سونے نے فرمایا ہاں بھئی جے مان گیا ہے تے چھڑاواں؟ کہندہ جی مان گیا پڑھیا ماں پڑھئے لا الہ الا اللہ، پڑھئے لا۔ وہ جڑا پہلا تانے نا اے کلمہ پڑھانا آیا پوری کائنات بزم کونین سجانے کے لیے آپ آئے، شمع توحید جلانے کے لیے آپ آئے۔ عبد و معبود میں رشتہ کوئی صدیوں سے نہ تھا، ایسے بچھڑوں کو وہ ایسے بچھڑوں کو ملانے کے لیے آپ آئے۔ پڑھیے لا الہ الا اللہ، پڑھیے لا۔ جڑا کلمے نو ورد بنا لیندا او یاری نال نبی دے لا لیندا، اپنے ستے ہوئے لے کے جگا لیندا۔ پڑھیے لا الہ الا اللہ، پڑھیے لا الہ۔ پڑھ کلمت ہو مسرور میاں دل کر لے نورو نور میاں، ہو جان گے سب دکھ دور میاں۔ پڑھیے لا الہ۔ یہ وہ علی ہے، وہ تھے من گیا کہندہ ہے واہ علی واہ۔ کی کہندہ ہے؟ کی کہندہ ہے؟ واہ علی واہ۔ کی کہندہ ہے؟ کی کہندہ بھائی؟ واہ علی واہ۔ کی کہندہ پہلا؟ واہ علی واہ۔ کیونکہ علی بہادر یہ نہ ہے میں اگے بڑھنا چاہنا وا، خیبر دا میدان ہے میرے آقا اعلان فرماندے نے صبح میں جھنڈا انہوں دینا ہے جڑا اللہ رسول نال پیار کردا ہے۔ ہر صحابی نے سوچیا اسی ساری اللہ رسول نال پیار کرنے ہیں، ہر کسے دے دل وچ تمنا ہے کہ مقام مینوں مل جائے۔ حضرت صاحب دی موجودگی دے اندر جملہ دینا وا، اسی نبی نو منن والے ہاں، کدے نبی تے اعتراض نہیں کر دے۔ نبی جنوں مسلح دے وے من لینے ہاں، جنوں تلوار دے وے من لینے ہاں، کیونکہ اسی نبی نو بھی ماننے ہاں تے کملی والے دی بھی ماننے ہاں۔ صبح ویلا آ گیا، میرے آقا فرماندے نے میرا علی نظر نہیں آندا۔ کی فرمایا؟ میرا علی نظر نہیں آ رہا، کیونکہ ہر شے تے نظر تے سونے اللہ دی ہے نا۔ اچھا جی سونے علی نو نا چشمے آشوب اکھاں خراب نے، فرمایا جا کے میرا نام تے لو تسی، کیونکہ سونا بلاندا ہے تے جڑا منن والا ہوئے نا انہوں سونے دا نام ہی بڑا ہے۔ جا تے صحیح
ایک غلام جانا جا کے کہندا ہے علی سونا بلاندہ ہے، تے علی درد بلا کے نا دوڑاں لا دیندا ہے۔ سونے حکم فرمایا علی اکھاں تے کی سونے درد ہو رہی ہے اور اکھاں سجیاں پئیاں نے، پانی نکل رہا ہے۔ فرمایا آ نا ذرا قریب۔ حضور نے اپنا لعاب، اچھا ہر بندے تے منن دا انداز اپنا اپنا ہے نا، کوئی کہندا ہے کہ اے لعاب کملی والے نے ابو بکر دی ایڑی تے لگایا ہے، علی دی اکھ تے لگایا ہے، نعوذ باللہ او دی سوچ اے وے کہ جی میں اکھ تے پیر چ فرق ہوندا ہے ایویں اینا چ فرق ہے۔ میں کہا جا تو کدے محبت والی گل کیتی ہوئے تے تینوں آوے۔ علماء دیوبند دا عقیدہ سن، میرے سونے نے نا وہ لعاب علی دی اکھ تے لایا ہے تے ابو بکر دے پیراں تے لایا ہے تے علی نو کہے اے دے پیراں وال ویکھ ویکھ کے آنا ہی تینوں میں لب جانا ہے۔ اچھا میرے نبی نے فوراً لعاب لگایا، علی ٹھیک ہو گیا ہے۔ فرمایا گل سن، آ تلوار بھی لے جا تے آ دستار بھی لے جا۔ ایتھے کہ ہے مرحب، انہوں بڑا مان ہے اپنے آپ تے، وہ للکار دا پہ تے حضرت علی اللہ اکبر دی صدا لاندے نے، نعرہ تکبیر لاندے نے، کیونکہ مسلمانہ دا عقیدہ بناندے نے کہ علی بھی مشکل چ پھس جائے تے کڈن والا کون ہے، کیونکہ میری بگڑی بنانے کو خدا کا نام کافی ہے۔ کیونکہ میں ایک تقریر سارا کچھ صاف کرتا جا رہا تاکہ تمہیں آن دا مول پہ جائے۔ سارے کو سبحان اللہ۔ جدا جدا یہ عقیدہ ہے ساڈی بگڑی اللہ بناندا ہے اور اللہ تو علاوہ کوئی بنا بھی نہیں سکتا۔ اللہ جنہوں بیٹے دے وے کوئی بیٹیاں نہیں دے سکتا۔ میرا اللہ جنہوں بیٹیاں عطا کرے انہوں کوئی بیٹے نہیں دے سکتا۔ میرا اللہ جتے برکتاں پیدا کرے کوئی بے برکتی نہیں کر سکتا۔ میرا اللہ جتے نقصان رکھ دے وے کوئی نفع نہیں دے سکتا۔ وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ میرا اللہ جنوں بانج کر دے وے انہوں کئی اولاد نہیں دے سکتا۔ یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ علی نے جدو نعرہ ماریا نا اللہ دا تو جا کے للکاریا اوے مرحب کتھے نظر نہیں آ رہا، تو وہ دروازہ بند کر کے چودھری صاحب اندر ہے۔ یہ کیڑا پلوان ہے بھائی اور جڑے دروازے بند رکھے؟ آپ نے فرمایا گل سن، واپس تے میں جانا کوئی نہیں کیونکہ سونے نے کلیا ہے، تے جڑا سونا آرڈر سانو دے دے وے اسی موڑ دے نہیں، وہی کرنا ہے جڑا سونے نے حکم دیتا ہے۔ تین راستے نے، پہلا راستہ یہی ہے تم ہی پڑھ لے لا الہ، دوسرا راستہ باہر نکل مقابلہ کر، تیسرا راستہ یہ ہے کہ بلند آواز نال کہہ دے میں ہار گیا تے علی جیت گیا۔ وہ کہندا جا پئی جا، میں بڑے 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 پلوان ویکھے نے۔ وہ فرمایا تو ویکھے ہون گے پر تو کوئی علی ورگا نہیں ویکھیا۔ حضرت علی کہندے نے گل سن تینوں کس چیز دا مان ہے؟ وہ کہندا شرق و غرب تک میرے چرچے نے، علی تو نہیں جاندا میری جسامت بڑی ہے۔ حضرت علی کہندے نے کملیا تینوں
سانو اپنے آپ اتے مانے سانو اپنے اللہ اتے مانے گل سن مینو عام نہ سمجھی میں علی اللہ دا شہر باہر نکل وہ اندر ہی کھڑا ہے حضرت علی نہ پھر کھبے ہاتھ نال سجے نال نہیں کیونکہ کافراں دے دروازے کھبے ہاتھ نہ کھول دیں انج کر کے دروازہ پکڑیا فرمایا ہاں انہوں ہی ٹال بنا لیا تے وہ تکدا جاندا ہے تے ویندا جاندا ہے کہندا عجیب طاقت ہے او جڑا بھمرا بہ جائے کنڈیاں تے اچھی بولو جڑا بھمرا بہ جائے کنڈیاں تے او کلی نو سمجھیا کوئی نہیں اس شان رسول دا کی مننا ہے وہ جڑا ولی نو سمجھیا کوئی نہیں تو وہ زور پنجے دا کی جانے حکم جڑا تلی نو سمجھیا کوئی نہیں اس شان علی دا کی مننا ہے وہ جڑا علی نو سمجھیا کوئی نہیں تے علی نو انج نہیں سمجھنا جی میں عقل کہے علی نو انج سمجھنا جی میں کملی والا کہے میرے نبی نے جتھے جتھے جو علی لی فرمایا علی حق کے برحق کے اچھا ہن حضرت علی نے فرمایا آ گیا باہر حالے بھی میں کچھ نہیں کہندا دروازہ ہی ہلایا ہے لاہ زور کی کر سکنا انہیں نا کیا تو وار کر فرمایا میں پہلے دسیا علی پہلے تو کسی نو چھیڑ دے نہیں ماڑا جا غصہ تے چڑھا مرحب نے تلوار اٹھائی وار کیتا حضرت علی نے روکیا تے حضرت علی نے وار کیتا ہے مرحب دے ٹکڑے ٹکڑے کر دیتے نے تے پلٹ کے میرے کملی والے والے دیکھے فضاہی کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا مسکرا رہے نے میرا جی چاہتا ہے کہ میں انج کہاں میرا سونا علی وال تک کے کہندا ہوئے گا واہ علی واہ تسی بھی کہہ دو ذرا یہ تے اپنی مقدر دی گل ہے کوئی یاد زور لاؤن تے سی واہ تے لائیے کہو ذرا واہ علی واہ کہو ذرا واہ علی واہ اساں حیدر والے ہاں اللہ پیچھے تین تن رہندے نے تے ادھا گھنٹہ رہندا صرف تے ذوق نہ کو سبحان اللہ اور مینوں ہی پتہ میں کیویں گل مکاندا جا رہا مسکرا کے کو سبحان اللہ اللہ تانوں ہمیشہ مسکراندے ہی رکھے اور اللہ تواڈے تے کدے کوئی دکھ نہ لے آوے اللہ کوئی دکھ تواڈے نیڑے نہ لے آوے تواڈے ویڑے نہ لے آوے ہمیشہ مسکراندے رہو تے کو مسکرا کے سبحان اللہ اساں حیدر والے ہاں ساڈا پیر علی سونا اساں حیدر والے ہاں ساڈا پیر علی سونا سنیا دے دل اندر تحریر علی سونا علی سونا قرآن دا کاریے سونی رکھدا داڑیے علی سونا قرآن دا کاریے سونی رکھدا داڑیے سر تو پیراں تائیں ہے اخیر علی سونا ستر اٹھ نہیں چاہ سکدے نہیں بار اٹھا سکدے ستر اٹھ نہیں چاہ سکدے نہیں بار اٹھا سکدے لکھے سورت فاتحہ دی تفسیر علی سونا انہاں چوں تیسرا تانے جنہوں سیدہ طیبہ اما فاطمہ تو زہرا کہندے نے رضی اللہ تعالی آپ دی عظمت دی بھی کیڑی گل کراں پر وہ کرنا کہ میرا سونا حضور سیدہ نال پیار کنا کرنا جدو حضرت فاطمہ دا نکاح ہو گیا نا حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دے گھر منتقل ہو گئیں حضور گھر آئے تے آپ دی اکھاں چانسوں نے رات دا ٹائم آیا یہ تو پوچھو نا انہاں کولوں جنہ دی تیاں رخصت ہو کے جاندیاں نے چنگے بھلے پہلوان بندے ڈول جاندے نے
कहते अज धी नज़र नहीं आ रही, घर च रौनक ही कोई नहीं है। मेरे आका घर आए ने, अम्मा जी उम्मे सलमा रज़ी अल्लाह ताला अन्हा ने देखा मेरे नबी दियां अक्खां विच आंसू ने। आका जान खैर होवे, मेरा सोना आंसू पिया बहांदा है। फरमाया उम्मे सलमा फातिमा मेरा घर छड्ड गई है, मैनू इंज लगदा है जिवें सारियां रौनकां ही टुर गईयां ने। मेरा जी चाहंदा है जिहड़ा मेरे घर दे नाल आरिसा दा घर है, मैं वो घर ले लवां ते आरिसा दे कन्नां विच खबरां पहुंच जांदियां ने। मगरब तो नमाज तो बाद मेरे आका बैठे ने, आरिस आ गए ने। आका जान मैनू पता लगे मैनू तुहाडियां लोड़ां पै गईयां ने। फरमाया किहड़ियां लोड़ां? हुजूर इंज ना करो, असी तुहाडे अपने हाँ। मैनू पता है तुहाडा फातिमा तो बगैर दिल नहीं लग रहा, तो तुसी चाहते हो ना आ जिहड़ा मेरा घर है ये तुसी फातिमा नू दे दिओ, सुनियो लै लो। तो फरमाया इंज नहीं लैना, तेनू ये मुकाबले च मैं घर देंगा। हज़रत हारिसा कहते ने आका जान मैनू घर नहीं चाहिदा, मैनू फकत दामन मुस्तफा ही चाहिदा है। मेरे सोने साडा ते अकीदा है कि ना रिश्ते ज़रूरी ने ना यार ज़रूरी ने, कल अशर नू बख्शश लई सरकार ज़रूरी ने। कल हशर नू बख्शश लई सरकार अकीदा लै जा। जे तू जन्नत चाहना हुब रख ले तू पंज तन दी, जे तू जन्नत चाहना हुब रख ले तू पंज तन दी, और ना पंजा नू मनन लई फिर चार जरूरी ने। इन्हां पंजा नू मनन लई फिर चार यारां दी शान। राणा साहब एक रुबाई तुहाडी नज़र कर दे कि रहन दे? सुभान अल्लाह सारे कह दे। असा हैं वो बदार सदाकत दे, सिद्दीक दा बड़ा एहसान है, जिंदा लक़ब फारूक आज़म है। हर महफल विच ज़ीशान ते जिस दीन तो सब कुछ वार दिता है, उस शख्स दा नाम उस्मान है। एक केड़ाली तवज्जो करना, मेरा जुमला ज़ाया ना करना। असा हैं वफादार सदाकत दे, सिद्दीक दा बड़ा एहसान है, जिदा लक़ब फारूक आज़म है। हर महफल विच ज़ीशान जिस दीन तो सब कुछ वार दिता है, उस शख्स दा नाम उस्मान है, जिहड़ा नाम अली तो सड़दा है। साडी नज़र दे विच बेईमान जेड़ा अली तो सड़े हो, साड़ी नज़र च कौन है? बोलो भाई। करे फिकर जिस दे दिल दे अंदर नहीं इश्क सिद्दीक वली दा, ओ भी दीन ईमान तो खाली है। जेड़ा मुनकर उमर जरीदा ते ओ भी कदे नहीं जन्नत जा सकदा, जेड़ा दुश्मन उस्मान गनी दा आज़म ओ भी पक्का काफिर, जेड़ा नहीं हुबदार अली दा। हुजूर घर तशरीफ ले आए ते हज़रत फातिमा रज़ी अल्लाह ताला नन्ही मुन्नी छोटी जी बच्ची
ਤੇ ਅੱਜ ਕਹਿੰਦੀ ਨੇ ਅੱਬਾ ਜਾਨ ਮੇਰਾ ਜੀ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਟਾਈਮ ਮੈਨੂੰ ਦਿਓ, ਮੇਰੇ ਨਾਲ ਖੇਲ ਲਵੋ ਜ਼ਰਾ। ਮੈਂ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਵਕਾਰ ਆਪਣੇ ਨਬੀ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿਆਂ। میرے نبی تو زیادہ باوقار کائنات اندر کون ہو سکتا؟ میرے آقا فرماندے نے فاطمہ دسنا اپنے بابے دے نال کی کھیلنا ہے ابا جان، میں چھپ جانی ہاں تسا مینوں تلاش کرنا، پھر تسی چھپ جانا میں تانوں تلاش کرنا ہے۔ قادری مسجد دے رہن والے اے بھی تعلیمات پیغمبر ہے، اپنیاں بیٹیاں نال لاڈ کریا کر، محبت کریا کر، کھیلیا کر۔ اس ویلے تو چودھری نہ بنیا کر، وڈیرا نہ بنیا کر، کملی والے دا غلام بن کے پیغمبر دی عادات زندہ کریا کر۔ اما فاطمہ رضی اللہ تعالی عنہ بچپن دی عمر دروازے دے پیچھے چھپ جاندیاں نے کہ میں صدقے جاواں کملی والے تو میرے آقا چکر لگا رہے نے، فرما دے نے آئین بنتی آئین بنتی آئین بنتی۔ تھوڑی دیر تو بعد میرے نبی نے فاطمہ دے سر تے ہاتھ رکھے ہیں کہ میرے آقا نے گھٹنے زمین تے رکھ لینے، سجدہ نو سینے لا لیا، فرمایا فاطمہ انتی بضعۃ منی، میری بیٹی تو تے میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ تو تے میرے جگر دا ٹکڑا ہے۔ میرے نبی اپنی بیٹی پانچ طرح جو تیسری سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ، چوتھا حضرت حسن تے پنجواں ایک گل حضرت حسن تے کر کے دو تین گلاں حضرت حسین تے مینوں سمجھ لگ گئی تسی تھک گئے ہو، بس دو تین گلاں توجہ کرنا۔ ایک دن نا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ گھر چ بیٹھے نے تے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ آ گئے۔ حضور حضرت علی فرماندے نے بھئی حسن گل تے سن یار، آج آپ ذرا مسابقہ نہ کر لئیے، تو اپنی شان بیان کر تے میں اپنی کرنا، پتہ لگ جائے گا تیری شان زیادہ ہے یا میری زیادہ ہے۔ ساڑھے لی تے دونوں دی زیادہ، مسکرا کے کو سبحان اللہ۔ فرمایا ابا جی تو اڈے نال مقابلہ بندا تے نہیں، پر جے تسی آپ آکھو تے چلو ٹھیک ہے۔ فرمایا چل تو کر پہلے۔ فرمایا میرا بابا ولیاں دا سردار ہے، میرے بابے ورگا بابا لے آؤ۔ اچھا پھر فرمایا میرا بھائی جنتی جوانہ دا سردار ہے، میرے ویر ورگا ویر لے آؤ۔ میری ماں جنتی عورتاں دی سردار ہے، میری ماں ورگی ماں لے آؤ۔ میرا نانا نبیاں دا سردار ہے، میرے نانے ورگا نانا لے آؤ۔ یہ چار گلاں کی کسے دی میں حضرت تشریف فرمان ہے جنہوں نے ساری زندگی خطابتیں ہی سنیاں نے، آج جڑی چار گلاں میں کیتی ہیں میں تقریر نام ہی کرا نا، کسے دی عظمت بیان کرنے واسطے چار گلاں کافی نے۔ چار گلاں کدا بیٹا ہے، ماں کنی عظمتاں والی ہے، باپ کنی عظمتاں والا ہے، او دا ویر کنی عظمتاں والا ہے، او دا نانا کنی عظمتاں والا ہے۔ حضرت علی مسکرا پہ کہندے نے گل سن میرے بیٹے حسن، میں مان جانا ماں کہ تو میرا بیٹا ہے، تیرا ویر جنتی جوانہ دا سردار ہے، تیرا بابا ولیاں دا سردار ہے، تیری ماں جنتی جوانہ دی سردار ہے۔ گل سن تیرا نانا پوری کائنات دا سردار ہے۔ گل سن میں بھی عام نہیں علیاں، میں بھی عام نہیں علیاں، میرے پتر جنتی جوانہ دے سردار نے، میرے پترہ ورگے پتر لے آؤ۔ ایک گل چی کہ حضرت حسن چوپ نے کب صحیح فرمایا ہے کملی والے نے، آنا مدینۃ العلمی وعلی بابوہا، کہ جس علم دا میں شہر ہاں علی او دا دروازہ ہے۔
توجہ کرنا ہے حضرت حسن میں حضرت حسین دی گل کراں اے کیڑا حسین ہے حضرت حسین صرف بریلوی پیار نہیں کر دے دیوبندی پیار نہیں کر دے اہل حدیث پیار نہیں کر دے مینوں قسم اللہ پاک دی پوری کائنات حسین نال پیار کر دی ہے مسجد نبوی لے جا ایک باری پھر مدینے ذرا ذوق بن جائے تھوڑا یار لے جاواں جڑے جڑا جانا چاہتے ہو ذرا سبحان مدینے دی گلی ہووے ٹورن دا تاں مزہ آوے او باغ ہووے پچھلے سال دونوں بیلی گلے گلے مدینہ دیکھ آئے نے لوگی کہندے نے جی سوات ٹور جانے مری ٹور جانے میرا کیتا سن مدینے دی گلی ہووے ٹورن دا تاں مزہ آوے او باغ ہووے مزہ آوے میرا وقت نزا ہووے قدم ہون محمد دے میں بیمار عاجز نو مرن داتا مزہ آوے مسجد نبی صحابہ بیٹھے نے تو ادھر حسن و حسین آ گیا حضور نے فرمایا اور آؤ نا ذرا تہاڈی کشتی نہ کروائی آج اچھا میں سوال کیتا سونے ہو یہ مسجد ہے تو مسجد بھی ہو مسجد نبوی تو بچیاں دی کشتی ہوئے گی مشیت کہندی ہے طالب علم چپ کر تو نہیں جاندا اے عام بچے نہیں خاص بچے نے ہندیاں نے پھلاں دیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن لوکی تک تک پھلاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فین تے دو پھل دنیا وچ انج دے وی نے جڑے میرے نبی دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین فرمائے عام اے عام نہیں اے جنتی شہزادے نے انہاں دوبارے سوال نہ کر اچھا جی کشتی ہون لگ گئی تو میرے نبی کہندے نے شاباش حسن شاباش پکڑے نو ہرا دے ذرا حسین نو ایدی کانڈ لا دے ماں کھڑی ہے تو ماں ہی ہوندی ہے دروازے جو دیکھے آپ کہ میرا بابا صرف حسن نو شاباش دیندا ہے تو حسین نو دیندا ہی نہیں تھوڑی دیر دیکھے آپ جدو صبر دا پیمانہ لبریز ہویا نا دستک دے دی حضور دروازے تھے ہاں بیٹی خیر ہے ابا جان تسی حسین نو شاباشی کیوں نہیں دین دے حسن نو دین دے ہو میں تیئے جا تو اندر ساڑی اپنی گال ہے اچھا دوبارہ شاباش حسن پکڑ لے حسین نو کانڈ لا دے ذرا اچھا دوبارہ پکڑ لے بار بار ماں پھر نہیں رہا گیا دوبارہ دروازہ بجاتا ابا جی یہ تو گل چنگی نہیں نا تسی حسین نو بھی ایک میرے واسطے ایک باری کہہ دیو شاباش حسین شاباش پھر میں تو اندر ہونا ذرا ساڑی اپنی گل تیسری دفعہ دوبارہ سیدہ کہندیاں نے ابا جان جے تس میرے بیٹے حسین نو شاباش نہ دیتی میں فاطمہ نے باہر آ جانا ہے تسی کہنے
شاباش حسن شاباش، میں کہنا شابا حسین شابا۔ میرے آقا کہندے نے فاطمہ تو نہیں جان دی مسجد نبوی دے اندر صرف نہیں موجود کوئی نہیں، صرف صحابہ کوئی نہیں، جبرائیل بھی آیا ہوا ہے۔ میں کہنا شاباش حسن شابا، جبریل کہندا شابا حسین شابا۔ تو کہو نا ذرا یار واہ حسین واہ، تو میں کیوں نہ کروں، میں واہ حسین کیوں نہ کروں۔ میں حسین دی کیڑی کیڑی صفت ویکھاں، جے میں او دی اماں نو تکاں میرا جی چاہندا ہے میں کہاں واہ حسین واہ۔ جے میں علی دے باپے دی گل کراں میرا اندر کہندا ہے واہ حسین واہ۔ جے میں علی دے نانے نو تکاں میرا جی چاہندا ہے میں کہاں واہ حسین واہ۔ نانا میں علی نو تکنا وا، سامنے حسین نو تکنا وا، نسبت تکا میرا جی چاہندا ہے میں کہاں واہ حسین واہ۔ نانا نبی سجدے وچ ہووے اتے حسین ہووے، میرا اندر کہندا واہ حسین واہ۔ ایک جملہ حضرت تشریف فرمانے قرآن آیا ہے، میرے آقا رات نو نا تلاوت کر رہے ہیں، اللہ نو قرآن سنا رہے ہیں، تے رب کہندا سونیا تھوڑی جی گھٹ کریا کر۔ میں نہیں کہندا قرآن کہندا ہے، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ میرے سونے تھوڑی عبادت کریا کر، تھوڑی کریا کر، بخدا میرا جملہ ضائع نہ کرنا۔ میرے آقا اللہ دی عبادت پہ کر دینے، رب کہندا تھوڑی کر تھوڑی کر۔ آج حسین نبی دے کندھیاں تے آ گئے، میرے نبی دی کمر تے آ گیا ہے، میرے آقا سجدے دے اندر نے۔ آج رب کہندا سونیا بڑائی رکھ، ایک پاسے رب کہندا گھٹ کر، آج رب کہندا سونیا ذرا سجدہ لمبا کر۔ کیوں؟ کیونکہ تیرے موڈے تے کون آ گئے؟ حیدر دے خون مقدس دی تصویر دا نام حسین، زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین، تے نانے دے سونے سفنے دی تعبیر دا نام حسین۔ توجہ کرنا توجہ کرنا، میرا میسج لے جانا، پیغام لے جانا، اے کیڑا حسین ہے توجہ کرنا۔ حیدر دے خون مقدس دی تاثیر دا نام حسین، زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین، تے نانے دے سونے سفنے دی تعبیر دا نام حسین۔ سانو ظالماں تو نہیں ڈر لگدا، پر ساڈے پیر دا نام حسین۔ کہو ذرا واہ حسین واہ۔ آخری گل، چونکہ وقت پورا ہو گیا، آخری گل ایویں مسکرا کے کہو ذرا سبحان اللہ۔ حسین نال صرف رب ہی پیار نہیں کر رہے، کملی والا پیار کر رہے، مسجد نبی میرے آقا حسین کو چوم رہے، اور حضور نے قمیض اتار کے حضور نے حسین دا سینہ چومے، حضور پیار کر رہے۔ ایک دفعہ حضرت عمر میٹنگ کر رہے ہیں اندر، عبداللہ بن عمر آ گئے، دستک دیتی، حضرت عمر کہتے ہیں باہر ٹھہر، میٹنگ ختم ہوئے گی نا پھر اندر آئیں۔ حضرت عبداللہ بن عمر ٹھہر گئے، کھڑے ہو گئے، مشورہ ہو رہا ہے، ادھر حسین آ گئے۔
آئے نا دیکھا عبداللہ خیر ہے کیوں کھڑا ہے؟ فرمایا اندر مشورہ ہو رہا ہے، میٹنگ ہو رہی ہے۔ میرے بابے نے کہا جو تک مشورہ ختم نہ ہوئے تو اندر نہیں آنا۔ حضرت عبداللہ بھی کھڑے ہو گئے تو حضرت حسین بھی کھڑے ہو گئے۔ مشورہ ختم ہو گیا نا تو اندر حضرت عبداللہ بھی آئے تو حضرت حسین بھی آئے تو حضرت عمر کھڑے ہو گئے۔ فرمایا عمر حسین تو کدوں آئے؟ امیر المومنین میں بھی کافی دیر تک باہر کھڑا ہویا ہوں۔ تو باہر کیوں کھڑا رہ گیا؟ فرمایا جی تھوڑا بیٹا جو باہر کھڑا ہے۔ توجہ کرنا جملہ لے جا او صحابہ آپس دے اندر محبت کر دینے، پیار کر دینے، ایک دوجے نو چن دینے تے میرے نبی دے صحابہ اہل بیت دے نال اتنا پیار کر دینے۔ کاش میرا عنوان ہی اے ہوندا، میں ایک ایک صحابی دا تذکرہ کردا کہ صحابہ اہل بیت نال کتنا پیار کر دینے۔ حضرت عمر نے حسین نو سینے لا لیا، فرمایا حسین تو باہر کھڑا نہیں سی ہونا، اندر آ جانا سی، کیونکہ حسین میرا پتر عام حسین خاص ہے۔ تو نہیں سی باہر کھڑا ہونا۔ تے گل سن اگے تو بھی جدوں آنا ہوئے نا تے مشورہ ہو رہا ہوئے، میٹنگ ہو رہی ہوئے، تینوں اجازتاں دی لوڑ نہیں، تو بغیر اجازتاں تو اندر آ جایا کر۔ کہو نظارہ واہ حسین واہ۔ صحابہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو واپس آ رہے نے، ایک جنازہ پڑھ کے راستے چ اپنی دستار اتاری تے حضرت حسین دے پیر صاف کرن لگ گئے۔ تے حضرت ابو ہریرہ کہندے نے حسین ذرا میں نو اپنے پیر صاف کرن دے۔ حضرت حسین رون لگ گئے، بابا ابو ہریرہ انج نہ کر، تو میرے نبی دیاں حدیثاں جمع کرن والا، میرے نبی دے نال نبھان والا، سب تو زیادہ میرے نبی دے مکھڑے نو تکن والا، قادری مسجد رہن والیا، 2 منٹ مسکرا تینو خوش کراں۔ میں خوش انج کرنا ہے کہ اللہ کرے آج اللہ ساڈی اس محفل نو قبول کر لے تے جدوں تسی گھر جاؤ سارے میرے سمیت تے اللہ پاک سانو خواب دے اندر سونے دا دیدار کرا تے تسی میرے نبی دا مکھڑا تکو تے آپے بولو کہ سرکار نو ویکھن دا رہندا شوق بتیرا ہے، سرکار نو ویکھن دا رہندا شوق بتیرا ہے، سونے دی جدائی وچ اکھیاں نو ہنیرا ہے، وہ ایک بار جے مل جاوے دیوا اکھیاں دا بل جاوے، مک سونے دا انج دسدا ہے جویں چڑھیا سویرا ہے۔ میرے حضرت ابو ہریرہ کہندے نے فرمایا حسین ذرا اپنے پیر قریب کرنا۔ حضرت حسین کہندے نے بابا ابو ہریرہ تو بزرگ ہے مینوں گناہگار نہ کر۔ حضرت ابو ہریرہ کہندے نے اے حسین میں تیرے نال کیوں پیار نہ کراں، میں اپنے نبی دی زبانی سنیا ہے، اے اللہ میں حسن و حسین نال پیار کرنا وا، تو بھی انہاں نال پیار کر۔